الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى اما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يسبح لله ما في السماوات وما في الأرض ارض الملك القدوس العزيز الحكيم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ سامعین محترم، مختصر اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے تساں احباب نے میرے تو قبل مولانا بنیامین عابد صاحب دے کولوں خطاب سنے ہیں۔ اللہ تعالیٰ انہاں دا بیان کرنا قبول فرمائے، تھوڑا سننا قبول فرمائے۔ آمین۔ میں قرآن پاک دی جس آیت نو تلاوت کیتا ہے اس دے اندر اللہ پاک نے فرمایا کہ میں اپنے محبوب نو امیاں دے وچوں بھیجیا ہے، چونکہ آج 9 ربیع الاول ہے۔ آج دے دن آقا علیہ السلام دنیا دے اندر جلوہ گر ہوئے۔ الرحیق المختوم دے اندر مولانا صفی الرحمن مبارک پوری نے، تاریخ اسلام دے اندر مولانا اکبر شاہ نجیب آبادی نے، سیرت النبی دے اندر سید سلیمان ندوی رحمت اللہ علیہ نے، رحمت للعالمین دے اندر قاضی سلمان منصور پوری نے، سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد دے اندر محمد بن یوسف السیلائی نے نبی علیہ السلام دی ولادت با سعادت دا دن 9 ربیع الاول بروز سموار 571 عیسوی 22 اپریل یکم جیٹھ 4:55 تے میرے پیغمبر علیہ السلام دنیا چ جلوہ گر ہوئے۔ آپ دی پیدائش دے دن دے اندر اختلاف ہے لیکن وفات دے اندر کوئی اختلاف نہیں۔ فتاوی رضویہ دے اندر مولانا احمد رضا خان بریلوی نے فتاوی رضویہ دے اندر لکھیا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم 8 ربیع الاول نو دنیا جو پیدا ہوئے 8 ربیع الاول نو آپ تشریف لے آئے، اور پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے غنیت الطالبین دے اندر نبی دے پیدائش دا دن 10 محرم لکھیا ہے۔ اس طرح حضرت شیخ الاسلام امام ابن تیمیہ رحمہ اللہ نے فتاوی ابن تیمیہ دے اندر 12 ربیع الاول نو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی وفات دا دن لکھیا ہے، اور امام صاحب لکھ دے نے
کہ نبی علیہ السلام 8 ربیع الاول نو پیدا ہوئے، یعنی پیدائش اختلاف ہے، وفات دے دن چ کوئی اختلاف نہیں، اور سوار دے دن آقا علیہ السلام دنیا چ جلوہ گر ہوئے۔ سوار دا دن علامہ محمود پاشا فلکی نے جنہیں ریاضی نو ایجاد کیتا ہے، انہیں کیا ہے کہ سوار دا دن 9 ربیع الاول تو علاوہ اور کوئی دن بندا ہی نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دنیا چ تشریف لے آئے، آپ دے آن تو پہلے وہ لوگ امی سن، اناری سن، ڈانگری سن، اور ظاہری شکل دے اندر انسان سن، لیکن حقیقت دے اندر وہ درندیاں نالوں بھی اگے سن۔ اور اللہ پاک نے فرمایا امی جین میں ان پڑھا چو بھیجیا ہے، تے نبی بھی امی آیا بھی امیاں چو، تے امیاں دا نگہبان بن کے آیا ہے۔ قرآن سننا، اللہ فرما دینے هو الذی بعث فی الامیین رسولا منہم، فرمایا اپنے رسول نو بھیجیا ہے امیاں دے وچوں۔ قرآن دا دوجا مقام الذین یتبعون الرسول النبی الامی الذی، نبی دی صفت بھی امی، جدو امی دی نسبت لوکاں وال ہوئے گی ادو دا معنی ان پڑھ ہوئے گا، تے جدو امی دی نسبت نبی وال ہوئے گی پھر معنی ان پڑھ نہیں کرنا، بلکہ امی اونوں کہیں دینے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے، رحمان کولو پڑھیا ہوئے، اونوں امی کیا جاندا ہے۔ صحیح البخاری دی حدیث ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، قال انہو رأی النبی صلی اللہ علیہ وسلم، فرمایا لوگو الموصوف فی التوراۃ ببعض صفاتہ فی القرآن انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اگے ہرزل للامیین، وہ امیاں دا نگہبان بن کے آیا ہے، آیا بھی امیاں دے وچوں، خود بھی امی ہے، امیاں دا نگہبان بن کے آیا ہے۔ آقا علیہ السلام اجے دنیا دے اندر جلوہ گر نہیں ہوئے، آقا دنیا ہی تشریف نہیں لے آئے، میرے پیغمبر دے آن تو پہلے لوگ جڑے سن وہ بیت اللہ دا طواف ننگے ہی کر دے سن، ننگے ہی طواف کر دے سن، بیبیاں جیڑیاں نے ایک کرتا پایا ہوندا سی، مرد جڑے سن بالکل برہنہ ننگے طواف کر دے سن۔ اللہ اکبر کبیرہ، یا مکے والیاں نے مخصوص کپڑے بنائے سن، جڑے لوگ آندے سن انہاں دے کولو کپڑے لے کے پا کے بیت اللہ دا طواف کر دے سن، لیکن وہ لوگ ننگیا کیوں طواف کر دے سن؟ اس واسطے وہ کہندے سن ساڈی کمائی حلال دی کمائی نہیں، اس واسطے ساڈی کمائی حرام دی کمائی ہے، اس واسطے اسی بیت اللہ دا طواف ننگیا کر لیں گے، حرام دا کپڑا پا کے بیت اللہ دا طواف ہی نہیں کرنا۔ اللہ پاک نے آسمان تو قرآن اتار دیتا، اللہ فرماتے ہیں یا بنی آدم خذوا زینتکم عند کل مسجد وکلوا واشربوا ولا تسرفوا انہ لا یحب المسرفین۔ اللہ پاک فرماندے نے یا بنی آدم، اے آدم دیو پترو، آدم دیو بیٹیو، خذوا زینتکم، جدو تسی مسجد دے اندر آؤ تے زیب و زینت نہ آیا کرو، کپڑے سونے پا کے آیا کرو، خوشبو لگا کے آیا کرو، اے نہیں ڈنگرانو پٹھے پاندیاں گویا کپڑا نو لگا تے آن کے مسیتے نماز نیت لئی، اوے ویکھے نہ کوئی کام کردا ہے کپڑے او دے گندے نے، آن کے مسیتے نماز نیت لیندہ ہے، لیکن غور تے کرنا دنیا دی عدالت دے اندر تو پیش ہونا ہوئے تے آنے جج دے سامنے پیش ہونا ہے، کتے لٹھے دا سوڑ پا کے جانا ہے، کتے تو بوس کی دیاں کمیزاں پا کے جانا ہے، کتے چلے میں جج دے سامنے پیش ہونا ہے۔ اوے کملیا دنیا دے جج دے سامنے پیش ہونا ہے تے سونے سونے تے قیمتی کپڑے پا کے جانا ہے، تے جڑا پوری کائنات دے ججاں دا جج ہے جدو دی عدالت چاہنا ہے تینوں صفائی دا خیال ہی نہیں ہوندا، ایتھے کیوں نہیں صفائی رکھ کے ہوندا؟ اللہ پاک فرماندے نے
زیب و زینت کپڑے پہن کے اندہ کلی مسجد میری مسجد دے اندر آؤ. دوسری رسم ایسی انہاں دے اندر کہ او لوگ جڑے سن حج دے ایام دے اندر کھاندے بھی کچھ نہیں سن پیندے بھی کچھ نہیں سن. اللہ پاک فرماندے نے وَكُلُوا وَاشْرَبُوا, اور کھاؤ بھی تے پیو بھی, وَلَا تُسْرِفُوا, تے اسراف نہ کرو, فضول خرچیاں نہ کرو, إِنَّهُ لَا يُحِبُّ الْمُسْرِفِينَ, اللہ فضول خرچ کرنے والے انو پسند ہی نہیں کر دے. ایک قرآن نازل ہویا, آ نظرہ غور کر. عرب دے اندر 3 قبیلے سن. عرب دا معنی ہے صحرا جنگل, عرب دا معنی ہے فصیح و بلیغ. 2 علاقے سن, ایک علاقہ عرب دا ایک علاقہ عجم دا. عجم دا معنی گونگا ہے, عرب دا معنی فصیح و بلیغ ہے. میرے علاقہ فساد و بلاغت والے علاقے ہی تشریف لے آئے. عرب 3 قسم دے قبیلے. ایک عرب بیدا, وہ بھی لوگ سن جنہاں نو اللہ نے نست و نبود کر دیتا. دوسرے لوگ عرب کہتانی سن, کہتانی درمیانے درجے دے لوگ سن. تے تیسرے لوگ کہڑے سن؟ عرب مستعربہ. یہ مستعربہ کون سن؟ یہ حضرت اسماعیل علیہ السلام دی اولاد ہے. حضرت اسماعیل نو اللہ پاک نے میں قربان جاواں 12 بیٹے عطا کیتے. اے لوگ بیت اللہ دے نسل در نسل متولی چل دے آ رہے سن. اللہ اکبر کبیرہ. انہاں لوکاں دے اندر ایک قبیلہ بنی جوہرم وی سی جدے اندر حضرت اسماعیل دی شادی ہوئی. انہاں لوکاں تے چڑھائی کیتی, ہور لوکاں نے آن کے چڑھائی کیتی. قبیلہ بنی جوہرم والیاں نو مکے دے وچوں کڈ دیتا. انہاں دے کول بہت زیادہ سونا سی, بہت زیادہ مال سی. انہاں جاندیاں سونے دے ہرن تے سونے دیاں تلواراں زمزم دے کنویں چ رکھ کے اس کنویں نو تو پور دیتا. جاندیاں مکے تو باہر نکلے تے ایک پہاڑ ہوندا ہے, او دی غار دے اندر اپنا سونا وی رکھ کے ٹر جاندے نے. جگاں دے پیر دے دور دے اندر ایک عبداللہ نامی جدان سی. مسند احمد دے اندر امام احمد ابن حنبل نے اس روایت نو آندا ہے, اور البدایہ والنہایہ دے اندر حضرت امام ابن کثیر نے نقل کیتا ہے. یہ عبداللہ بن جدان گھروں نکھٹو سی, بالکل ویلا سی. گھر دے مینے مار دے سن, تانے دیندے سن. گھر دیا اکیاں اپنے گھر دیا اکن دی وجہ تو, گھر والیاں دے تانے دین دی وجہ تو ایک گھروں نکلیا. مکے تو باہر ایک پہاڑ سی, پہاڑ دے اندر جا کے غار چ وڑ جاندا ہے. ایتھے وڑ جانا وا, کوئی سپ ڈسے دا تے میں مر جاواں گا, لیکن کردیاں دے تانے مینے تے نہیں سناں گا. لیکن جدوں غار دے اندر وڑیا تے سامنے کی ویندا ہے, ایک سونے دے سپ لٹکے نے. دوروں ویکھ کے بڑا گھبرا جاندا ہے, قریب جاندا ہے تے سونے دے سپ جڑے نے اینو مل جاندے نے, انہاں نو لپیٹ کے اپنی جیب دے اندر پا لیندا ہے. تھوڑا جہا اگے جاندا ہے, 2 قبراں نے, قبراں دے قریب سونے دے ڈھیر لگے نے. اینو بے حسابہ مال مل جاندا ہے. اینے آن کے اس مال نو ویچیا, سونے نو ویچدا ہے, کھجوراں دی تجارت شروع کر دیندا ہے. اللہ اکبر کبیرہ. اونٹاں دی تجارت شروع کر دیندا ہے, بہت بڑا مالدار بن جاندا ہے. تے مکے دے چوک دے اندر اینے وڈا سارا ایک پیالہ نصب کر دیتا. او دے اندر مختلف رکھنے تے کھانے بنا دیتے. او دے اندر کھانے پا کے کھانیاں دے اندر رکھ دیندا ہے. اعلان کر دیندا ہے, اوے مکے والیو اپنے گھراں چ کھانے پکانے بند کر دیو. اج تو بعد جننے بھی کھانا کھانا اس پیالے دے وچوں کھایا کرے. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے, یہ پیالہ ایڈا وڈا سی میں دی چھاویں بہ جانا سا. البدایہ چ لکھیا کہ ایڈا وڈا پیالہ سی, بندہ ڈاچی تے بہ کے اس پیالے دے وچوں کھا سکدا سی. اور عرب دے اندر 2 ہی تے سخی گزرے نے, ایک حاتم تائی تے ایک عبداللہ بن جدان. صحابہ پوچھنے لگے اللہ دے رسول انہاں نو رب معاف بھی کرے گا کہ نہیں؟ فرمایا انہاں دوہاں نو اللہ نے معاف نہیں کرنا. عبداللہ بن جدان سخی بڑا سی, لیکن ایدہ ذہن تے نظریہ ایسی کہ لوکی منو کہن بڑا وڈا سخی ہے, او چیز انو دنیا چ مل گئی, آخرت چ انو کچھ نہیں ملے گا. تے جڑا حاتم تائی سی وہ متکبر بڑا سی, لیکن انہیں ایک دن بھی رب نو نہیں کیا رب اغفر لی, اللہ منو معاف کر دے. اگر حاتم تائی یہ لفظ کہہ دیندا, رب نے دی ساری زندگی دے پاپ ہی معاف کر دے. سبحان اللہ, ایک دن بھی نہیں انہیں آکھے. اللہ اکبر. اے عبداللہ بن جدان بہت بڑا رئیس,
سردار عبد المطلب مدینے چ پیدا ہوئے، مکے چ نہیں، کتے پیدا ہوئے؟ مدینے چ۔ مدینے دے اندر انہاں دے باپ دی اولاد کوئی نہیں سی، چاچے دی اولاد کو نہیں، چاچے نے مدینیوں جا کے اپنے بھائی کو سردار عبد المطلب نو آندا، اور حیرانگی دی گل نبی دے نانکے مدینے چ نے تے داد کے مکے چ نے، تے جدا نانکا شہر مدینہ ہوئے داد کا مکہ ہوئے دی عظمت کوئی شک ہو سکدے؟ سبحان اللہ سبحان اللہ۔ نبی علیہ السلام دا نانکا شہر مدینہ، جدو سردار عبد المطلب مکے چاہے نا تے اے جوان ہندے نے، شادی ہو گئی، ایک دن سردار عبد المطلب نو خواب ہوندا ہے، اس طرح کرنا اٹھ کے کنواں کھود۔ سردار عبد المطلب ایک دن دوسرے دن پھر آیا، کہن لگے کنواں کتھوں کھودا؟ فرمایا جتھے کیڑیاں دا بہو نے، کیڑیاں دیاں کھڈاں نے، یا جتھے آن کے کان ٹھونگے ماردا ہے اس جگہ تو کھود دے۔ سردار عبد المطلب دا ایک کوئی بیٹا حارث سی، حارث پتر نو نال لیا، لوہے دی کدال لئی، جتھے زمزم دا کنویں اتھوں آن کے کھودنا شروع کر دیتا۔ جدوں کھودیا تے سونے دے ہرن نکلے، سونے دیاں تلواراں نکلیاں، اللہ اکبر۔ انہیں سونے دے ہرن لے آ کے بیت اللہ دے دروازے تے ٹنگ دیتے، تلواراں جیڑیاں نے وہ بیت اللہ دے اندر سردار عبد المطلب نے نصب کر دیتیاں۔ دوسرے لوگ جڑے مکے دے اندر رہندے سن، ذرا غور کرنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دادے نو کہن لگے، اوے عبد المطلب اے جڑا کنواں ہے جتھوں زمزم دا پانی نکلیا ہے کئی سالاں دا بند سی، سانو پتہ نہیں سی لگدا، ہن زمزم دے کنویں دے اندر سانو بھی حصے دار بنا لے۔ سردار عبد المطلب کہندے نے اے اللہ نے حکم مینوں کیتا ہے، اس واسطے دے اندر میں کسے نو حصے دار نہیں بنانا۔ مکے دے اندر رولا پے گیا، کہن لگے اس طرح کرو کسے کہنا کو چلے جانے آ، جو فیصلہ کر دے گا سی منظور کر لواں گے۔ ایک کہنا کو جان واسطے 50-60 بندیاں دا قافلہ مکے دے وچوں یمن یا شام دی طرف نکلدا ہے، رستے دے اندر پانی ختم ہو گیا۔ سردار عبد المطلب کہندے نے پانی تے ملنا کوئی نہیں، اس طرح کرو تسی اپنیاں اپنیاں قبراں کڈو، اپنیاں اپنیاں قبراں کڈ کے وچ لمیاں پے جاؤ۔ اللہ اکبر۔ جڑا مردا جائے دوجا بندہ او دے تے مٹی پاندا جائے، حتیٰ کہ ایک بندہ رہ جائے گا او دی لاش باہر بھی رہ جائے گی، کوئی عرض نہیں۔ سردار عبد المطلب تھوڑی دیر سوچیا، یار یہ تے کام چنگا نہیں، سوچن تو بعد پھر ٹر پے، کہن لگے اللہ پانی دے گا۔ عقیدہ ہے سی کہ سارے کام اللہ کردا ہے۔ یہ لوگ دین ابراہیم دے اتے سن، تے جڑے دین ابراہیم تے سن وہ مسلمان ہی کہلواندے سن، مسلمان ہی کہلواندے سن۔ جدوں یہ لوگ چلے سردار عبد المطلب قافلے نو لے کے ٹرے، تھوڑا جہا اگے جاندے نے، اللہ پاک نے سردار عبد المطلب دی ڈاچی دے پیراں دے وچوں پانی جاری کر دیتا۔ سبحان اللہ، اللہ اکبر۔ انہاں قافلے والیاں نے پانی پیتا بھی تے مشکاں بھی بھر لیاں، تے کہن لگے ہن فیصلہ کروان دی کسے کو ضرورت نہیں، اللہ نے ہی فیصلہ کر چھڑیا۔ واپس مکے آئے نا، بڑی انہاں نو عزت مل گئی، بڑا وقار۔ سردار عبد المطلب عزت وقار ملن دی وجہ تو ایک دن کہن لگے اللہ منو 10 پتر دے گا، میں انہاں 10 چوں ایک بیٹا رب دے راہ چ قربان کر دیا۔ اللہ نے پھر 10 پتر دیتے تے قرا پایا، جناب عبداللہ دا نام نکلیا، نبی پاک دے بابا جان دا۔ باقی بھرا بھی ہے سن، عبد المنات، عبد العزا، عبد اللات، یہ سارے بھائی سن، لیکن اللہ نے اپنے محبوب نو عبد اللات دے گھر پیدا نہیں کیتا، عبد المنات دے گھر نہیں بھیجیا، عبد العزا دے گھر نہیں بھیجا۔ کیوں؟ کل نو لوگ یہ نہ کہن محمد تے عبد اللات دا پتر ہے اور تو تے عبد العزا دا پتر ہے، سانو تو تبلیغ کی کرنا ہے؟ رب نے بابے دا انتخاب فرمایا جدا نا سی عبداللہ، اور رحمت للعالمین جے قاضی سلیمان سلمان منصور پوری لکھ دے نے کہ جدے بابے دا نام عبداللہ ہوئے، ماں دا نام آمنہ ہوئے، دائیا دا نام حلیمہ ہوئے، جنہیں عبودیت دے خور وچوں وجود پایا ہوئے، امر والی گوچ جنم لیا ہوئے، علم والا دودھ پیتا ہوئے، انہوں محمد ہی کیا جا سکتا اور کچھ بھی نہیں کیا جا سکتا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک اقال حدیث، علماء اہل حدیث، جان مصطفیٰ، حرمت مصطفیٰ۔
جدو قرآن نکلیا نا جناب عبداللہ دا سردار عبد المطلب نے چھری پھاڑ لئی پتر نو انگل نہ لا لیا مکے دے وچوں نکل پے میں اپنے بابے نو اپنے بیٹے نو ذبح کر دینا ہے سردار عبد المطلب پوتے عبداللہ نو لے کے نکلے تے ان عبداللہ دے جڑے نانکے نے انہاں دے مامے وہ آرے آ گئے کہن لگے سردار عبد المطلب سن لے اسا عبداللہ نو ذبح نہیں ہون دینا لیکن سردار عبد المطلب کہیں دینے پھر فیصلہ کسے کہنا کو کرا لینے کہنا کو گئے انہیں کیا دسو تھوڑے خاندان دے اندر تھوڑے قبیلے دے اندر تھوڑے مذہب دے اندر بندے دی دیت کینی ہے 10 اونٹ ہے اس طرح کرو 10 اونٹ ایک پلڑے چ پاؤ ایک پلڑے دے اندر عبداللہ دا نام پا دیو اللہ اکبر کبیرہ قرآ پاؤ جدو قرآ نکل آئے اونٹاں دے نام دا انہیں اونٹ ذبح کر دیا جے انہاں 10 اونٹاں دا قرآ پایا جناب عبداللہ دا نام نکلیا 20 دا پایا پھر عبداللہ دا نام نکلیا 30 دا پایا پھر عبداللہ دا نام نکلیا حتیٰ کہ 100 اونٹ جس وقت مکمل ہو گئے قرآ اونٹاں دے نام دا نکل آیا 100 اونٹ انہاں نے سردار عبد المطلب نے مکے دے اندر ذبح کر دیتے جگاں دے پیر فرماندے نے اوے لوکو میں ذبیحین دا پتر ہاں میرا بابا عبداللہ بھی قربان ہون واسطے تیار ہو گیا تے میرا بابا اسماعیل بھی قربان ہون واسطے تیار ہو گیا میں ذبیحین دا پتر ہاں جناب اسماعیل نو بابے اسماعیل ابراہیم نے جدو چھری رکھی نا گلے تے چھری کٹ دی نہیں اللہ چھری کیوں نہیں کٹ دی چھری کہیں دی خلیل تیری مننا کہ رب جلیل دی مننا چھری دی فطرت کٹنا ہے تے جدو مقابلے دی قدرت آ جائے نا وہ تو فطرت ناکام ہو جاندی ہے پانی دی فطرت ڈوبنا ہے مقابلے دی قدرت آئی فطرت ناکام ہو گئی آگ دی فطرت جلانا ہے جدو قدرت مقابلے چاہی نار گلزار بن گئی چھری نو پوچھ دے نے گلا نرمے کٹ دی کیوں نہیں اللہ کی گل فرمایا میرے خلیل میں جڑیاں تیریاں امتحان لینے سن للے نے قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین فرمایا میرے ابراہیم میں تیری آزمائشاں کرنیاں سن کر لیاں نے لیکن تو سن چھری کیوں نہیں کٹ دی اس واسطے میں اسماعیل دی لڑی دے وچوں آمینہ دا لال محمد پیدا کرنا ہے تو نبی ابراہیم علیہ السلام بڑے راضی ہو حضرت اسماعیل تے حضرت اسحاق حضرت ابراہیم دے 2 بیٹے سن اسحاق دا پتر یعقوب دی لڑی چو باقی سارے انبیاء پیدا ہوئے لیکن اسماعیل دی لڑی دے وچوں نبیاں دا سردار محمد پیدا ہویا صلی اللہ علیہ وآلہ وسلم دیکھو کتنی بڑی بات ہے اللہ پاک دیاں کرم نوازیاں ویکھو اینو آندے نے رب تے آقا پیدا کتے ہوئے مکے چ کتے پیدا ہوئے تے مکہ شہر بھی پوری کائنات چوال ہے اور جتھے جانا بھی ثواب رہنا بھی ثواب ایک نماز پڑھو لکھ دا ثواب جماعت نہ پڑھو 27 لاکھ دا ثواب اللہ اکبر کیڑا مکہ اللہ فرماندے نے ان اولا بیت وسع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فرمایا لا اقسم بہذا البلد والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناہ اسفل سافلین اللہ پاک فرماندے نے دنیا دے لوگو وہ امن والا شہر ہے مکہ جیڑا امن والا شہر ہے ومن دخلہ کان آمینہ فرمایا جڑا بندہ مکے چ داخل ہو جاندہ
جاندا ہے وہ امن دے اندر آ جاندا ہے. جگاں دے پیر فرماندے نے جدوں مکہ فتح ہویا جڑا حرم دے اندر آ جائے اونوں بھی کچھ نہیں کہنا, جڑا ابو سفیان دے گھر چلا جائے اونوں بھی کچھ نہیں کہنا, جڑا اپنے گھر وڑ کے کنڈی مار لے اونوں بھی کچھ نہیں کہنا. اللہ اکبر. بابیاں نو کچھ نہیں کہنا, بچیاں نو کچھ نہیں کہنا, بیبیاں نو کچھ نہیں کہنا, بیماراں نو کچھ نہیں کہنا. ایک صحابی کہندا سونیا سیدھی طرح کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا, پھر کینوں آکھنا ہے. اللہ اکبر. جگاں دے پیر فرماندے نے قرآن کہندا ہے امن والا شہر ہے, اینا امن والا شہر کوئی پرندہ کعبۃ اللہ دے اتوں دی اڑدا نہیں لنگدا. اگر کوئی شکاری شکار واسطے نکلے ہے او دا شکار اگے وے شکاری پیچھے وے, اگر وہ شکار آن کے حرم چ وڑ جاندا ہے وہ شکاری جڑا اتوں ہی پیچھے مڑ جاندا ہے, وہ حرم دے اندر نہیں آوندا. اللہ پاک نے اینا امن والا شہر اس مکے شہر نو بنا چھڈیا. میرے دوستاں حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کیتیاں تے امن پہلو منگیا ہے, رزق بعد دے اندر منگیا ہے. ابراہیم دی عقل تے فہم و فراست تو جگ وار دیاں کائنات دیاں دولتاں ایک پاسے امن ایک پاسے. امن تے سکون دا مقابلہ دنیا دیاں دولتاں نہیں کر سکدیاں. ذرا توجہ فرمانا. اللہ اکبر کبیرہ. دنیا دولتاں مل جان اگر تیری کوٹھی ایک قلعے دے اندر ہے او دے اندر امن تے سکون نہیں, او کوٹھی بھی قبرستان ہے. اگر تیرا گھر 2 مرلے دا ہے او دے اندر تینوں سکون ہے, سمجھ کے او گھر بھی جڑا ہے او لکھاں کوٹھیاں دے نالوں چنگا ہے. حضرت ابراہیم نے امن منگیا, وہ امن والا شہر ہے. اللہ اکبر. سین شہر بغداد ملتان دلی میں وار سٹا مدینے دی گلی اتوں. سین شہر بغداد ملتان دلی میں وار سٹا مدینے دی گلی اتوں. چمبا موتیا پھل گلاب سوسن میں وار سٹا مکے دی ایک کلی اتوں. لکھاں من جے آب حیات ہووے میں وار سٹا زمزم دی ایک پلی اتوں. وہ مکہ کنیاں عظمتاں والا, وہ شہر کنیاں عظمتاں والا ہے. کانا آمینہ. جگاں دے پیر اس مکے دے اندر آئے. میرے پیغمبر دے آن تو پہلے مکے دے حالات بڑے عجیب سن. جس بی بی دا خامد فوت ہو جاندا سی انہوں 1 سال دی عدت واسطے ایک کوٹھے دے اندر بند کر دیتا جاندا سی. وہ بی بی جیڑی ہے نہا بھی نہیں سکدی, حتیٰ کہ پخانہ پیشاب کرے اپنا آپ صاف بھی نہیں کر سکدی. اس کمرے دے اندر 1 سال تک رہندی. او دے کول بو اس قسم دی آوندی سی. محدثین نے لکھیا ہے اگر کوئی پرندہ او دے کول آ جاندا سی او دی بو دی وجہ تو مر جاندا سی. جدوں سال عدت پوری ہون تو بعد وہ بی بی گھروں باہر نکل دی, اونٹ دیاں مینگنا لے کے لوکاں دے اوتے سٹ دی. لوکاں نو پتہ چل جاندا اے دی عدت ختم ہو گئی ہے. اللہ اکبر. ان جدا دل چاہے نکاح کر لے. عرب دے اندر عورتاں دیاں منڈیاں لگ دیاں سن جس طرح ساڈے وقت دے اندر ڈنگراں دی منڈی لگ دی ہے. کوئی اپنی بیٹی ویچن واسطے منڈی چ آیا ہے, کوئی اپنی بہن فروخت کرن واسطے آیا ہے, کوئی اپنی بیوی ویچن واسطے منڈی چ آیا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دنیا تے آئے. میرے پیغمبر نے اے جڑی عورت منڈیاں دا مال سی میرے نبی نے اینو عزتاں عطا کر دتیاں. فرمایا اے عورت اپنے گھر ماپیاں دے گھر چ پیدا ہوندی ہے, ماپیاں دے جگر دا ٹکڑا بن جاندی ہے. اے عورت جوان ہوندی ہے, بھراواں دی عزت بن جاندی ہے. اس عورت دی شادی ہوندی ہے, خاوند دی عزت بن جاندی ہے. اللہ اس عورت نو بچی بچہ دیندے نے. اے عورت ماں بن جاندی ہے. جدوں ماں بن جائے اللہ دے قدماں تھلے اپنی جنت نشاور کر دیندے نے. میرے نبی نے بیٹیاں نو حق دیتا. فرمایا لوگوں تھوڑے جائیداد دے اندر 1 حصہ تھوڑی بیٹی دا تے 2 حصے تھوڑے بچے دے. میرے پیغمبر کو ایک آیا نا آن والا, میں کل ایک کتاب دا پرسوں مطالعہ کر رہا سا جمعے والے دن. ایک آن والا آیا آن کے کہندا سونیا مینوں اے تے دسو نا میرا رب مینوں معاف کرے گا کہ نہیں. فرمایا تو کی گناہ کیتا ہے؟ سونیا جدوں میں کافر سا جہلیت بڑی سی, ایک دن میں سفر تے جانا سی, مینوں اپنا بت کھڑنا یاد نہ رہا, اپنا خدا کھڑنا یاد نہ رہا, میرا خدا گھر رہ گیا. اچانک میں رستے دے اندر میری عبادت دا ٹائم ہو جاندا ہے تے میں وینا
ہن میرے کو خدا کوئی نہیں جنوں میں سامنے رکھ کے پوج لواں. آندے نے اچانک میری اونٹنی نے پیشاب کر دیتا. سونیا مٹی گلی ہو گئی. میں او دا رب بنا کے اونوں اوتھے ہی پوجنا شروع کر دیتا. اللہ اکبر کبیرا والحمدللہ کثیرا. سونیا محبوبہ رب اوتھے ہی سٹیا. میں اگے ٹر پینا. پھر میری عبادت دا ٹائم ہو جاندا ہے. پھر مٹی گلی نہیں لبدی. میں آپ ہی پیشاب کر کے مٹی گلی کر لینا وا. سونیا محبوبہ میں اوتھے ہی اونوں رب بنا کے پوجنا شروع کر دینا وا. اللہ اکبر. سونیا اینی جہلیت ہن تہاڈا قرآن سنیا ہے. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. سونیا محبوبہ ہن قرآن سنیا ہے تے ہن میرے ذہن دے اوتے او بات دستک کر دیے. او تو ظالما کی کردا رہے ہیں؟ سونیا محبوبہ اے اتنا بڑا گناہ ہے. پلیت مٹی دا رب بھی بناندا رہیا. مینوں دسو میرا اللہ مینوں معاف کرے گا کہ نہیں؟ آقا فرماندے نے ان الاسلام یہدم کان قبلہ ما کان قبلہ. فرمایا میرے صحابی جڑے تو گناہ جہلیت چ کیتے سن جدن دا تو کلمہ پڑھ لیا اللہ نے تیرے گناہ معاف کر دیتے نے. نعرہ تکبیر، شان مصطفیٰ زندہ باد، شان صحابہ زندہ باد، علماء اہل حدیث زندہ باد، شیر پنجاب زندہ باد. ایک ہور آن والا ہوندا ہے آن کے کہندا آخری بات سن لو. آن کے کہندا اللہ دے رسول گل اے وے میں کروں سفر تے جانا وا تے میرے بیوی دے کر بچی بچہ پیدا ہون والا ہے. میں کہنا جے بچی پیدا ہوئی او دا گلا گھٹ کے اونوں مار دئی. اگر بچہ پیدا ہویا اونوں تو رکھ لینا ہے. سونیا میرے تو بعد بچی پیدا ہو گئی لیکن ماں سی او دا دل نہ کیتا. میں 2 سال تو بعد گھر آنا تے میری ننی جی بچی ویڑے دے اندر پہ چل دیے تے مکے دے کافر چوکاں چ کھلو کے مینوں آندے نے لو جی دھی والا آ گیا ہے بیٹی والا آ گیا ہے. سونیا محبوبہ مینوں تانے دیندے نے. میں ایک دن لوکاں دے تانیاں تو تنگ آ کے اپنے موڈے تے کئی رکھ لینا. نال میں اپنی نکی جی بچی نوں انگل لا لینا. بچی پوچھدی ابو جی کیڑے بازار لے کے چلے ہو؟ بچی پوچھدی ابا جی کیڑے شہر لے کے چلے ہو؟ سونیا محبوبہ توتلیاں توتلیاں گلاں کر دیے پر میرے ذہن دے اوتے گمراہی تے کفر دے پردے پے سن. مینوں او بچی دیاں گلاں چنگیاں نہیں لگدیاں. میں باہر جانا مکے تو جا کے ٹویا پٹنا شروع کر دینا وا. بچی آندی ابو جی اے ٹویا کدے واسطے پٹ دے ہو پے؟ سونیا محبوبہ پھر بھی میرے دل تے دماغ تے کوئی اثر نہیں ہوندا. ٹویا مکمل ہو جاندا ہے میرے پیر مٹی نہ پرے نے میرے متھے تے پسینہ آیا ہے. اے بچی ننے جے دوپٹے دے نال کدی میرا پیر صاف کر دیے کدی میرے چہرے نو صاف کر دیے. سونیا محبوبہ مینوں کوئی ترس نہیں آوندا. میں اس بچی نو چک کے تے اس ٹوئے چ سٹ دینا وا. بچی آندی ابو جی میں تھوڑے کولوں پیسہ نہیں منگاں گی میں تھوڑے کولوں جُتی دا سوال نہیں کراں گی. ابو جی میں تھوڑے کولوں مطالبہ نہیں کراں گی. سونیا محبوبہ میں ٹپ بھر بھر کے مٹی دے پانے شروع کر دینا وا. آخری الفاظ اس بچی نے منوں کہے ابو قیامت دا دن ہوئے گا رب دی بارگاہ لگی ہوئے گی اوتھے تہاڈا گریبان ہوئے گا تے میرا ہاتھ ہوئے گا تھانوں میں پوچھ لواں گی. سونیا محبوبہ جدوں مینوں او گناہ یاد آوندا ہے تے میریاں ڈیکاں نکل جاندیاں نے. تے اس بچی نے کہا سی نہ میں روواں نہ میں پیسہ منگا تے نہ تیرے کول آواں مینوں چھڈ کے نہ جائی ابا متے روندی روندی مر جاواں. جس دن روز قیامت ہوشی اللہ دے دربارے میں لب لواں گی ابا تینوں تے لے لاں گی بدلے سارے. سونیا جدوں میں قرآن پڑھنا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ. سونیا میریاں چیخاں نکل جاندیاں نے. سونیا محبوبہ میں اپنے آپ مر جانا وا. اللہ اکبر کبیرہ. سونیا محبوبہ دسو میرا رب مینوں معاف کرے گا کہ نہیں؟ آقا فرماندے نے جدوں تو کلمہ پڑھ لیا میرے پیغمبر دیاں گلاں سن کے روئی جان ڈے نے. صحابہ دے نے اوے ظالم محمد نو روا
رو آ کے داڑھی بھی تر کر دیتی آقا فرماندے نے جدوں دا کلمہ پڑھ لے آئی اللہ نے تیرے پچھلے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیتے نے ویکھ لا ان کانو من قبل لفی ضلال مبین اپنی بچیاں نو زندہ درگور کرن والے ایک صحابی کہندا سونیا میں تے جدوں کافر سا اپنی بچی نو چھری پھیر کے ذبح کر دیتا سی سونیا محبوبہ میرا رب مینوں معاف کرے گا کہ نہیں ویکھ لا جدوں اے درندہ شکل انسان سن کسے دی مال محفوظ نہیں کسے دی دولت محفوظ نہیں کسے دی جائیداد محفوظ نہیں کسے نو کسے دی بچی دی عزت محفوظ نہیں لوکاں نے اپنے مکاناں دیاں چھتاں دے اوتے خاص قسم دے جھنڈے لائے سن تاکہ پتہ لگے بغیرتاں دا گھر ہے جڑا مرضی آئے تے جڑا مرضی جائے ایک ایک عورت دے 10 خاوند سن میرے اللہ نو انہاں لوکاں تے رحم آ گیا انہاں دے حال تے رحم آیا اللہ پاک فرماندے نے جدوں منوں رحم آیا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین کتنے میرے ابراہیم نے ہاتھ چکے نے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم اللہ پاک فرماندے نے ابراہیم نے دعاواں کیتیاں بنایا بیت اللہ تے منگن والا ابراہیم خلیل اللہ جو منگیا او دا نام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن آقا فرماندے نے صحابہ سونیا سانو کوئی گل سناؤ آقا فرماندے نے میرے صحابیو میں اپنے بابے ابراہیم دی دعا بن کے آیا عیسیٰ دی بشارت بن کے آیا تے اپنی ماں دے سونے سونے خواب بن کے آیا ابراہیم نے دو ہی تے چیزاں منگیاں ایک زمزم والا منگیا ہے ایک حوض کوثر والا منگیا ہے دنیا چ رہ کے زمزم پیو جدوں قیامت نو پانی کو نہیں لبے گا او دے حوض کوثر پیا جے نعرہ تکبیر نعرہ تکبیر جان مصطفیٰ حضرت مصطفیٰ جان مصطفیٰ حضرت مصطفیٰ آقا فرماندے نے اجے میں دنیا چایا نہیں مٹی آدم دی گوئی نہیں سی گئی رب نے ادو ہی ختم رسالتاں چ میرا نام لکھ دیتا سی کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بابل پیش گوئی ہوئی سی تے گل سنن والی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین اللہ پاک دے پیغمبر نے بیٹیاں نو حق دیتے فرمایا جڑا بندہ دو بیٹیاں نو اپنے دینی تعلیم ناراستہ کردا ہے پڑھاندا ہے انہاں دی شادی کر دیندا ہے فرمایا اے تے میں جنت چیویں ہوواں گے جویں اے دو انگلاں نے حضرت اماں جی عائشہ دے کول ایک بی بی آئی نا تے آن کے او دے نال نا دو بچیاں نے تے اماں جی عائشہ کو آئی کھان واسطے منگیا اماں جی عائشہ کو نا 3 کھجوراں سن ایک کھجور بچیاں نو دے دیتی ایک انہاں دی ماں نو بچیاں نے دوویں کھجوراں کھا کے ماں کولوں مطالبہ کیتا تے ماں نے ادھی کھجور کیتی تو بچیاں دے منہ چ پا دیتی تے آقا فرماندے نے جن نے اپنے آپ تو ترجیح بچیاں نو دیتی ہے اس بی بی تے جنت واجب ہو گئی ہے دیکھو کنی عظمت ہے اس واسطے انہاں بیٹیاں نا نبی پاک نو پتھر وجے نے
بد دعا نہیں کی تھی، گل چ کپڑے پا کے وڑ دیتے، بد دعا نہیں کی تھی. لیکن جدو ابو لہب تے عتبہ طیبہ نے نبی دیاں بیٹیاں نو طلاق دیتی، ادو نبی نے بد دعا کی تھی، اللہم سلط قلب من الکلاب، اللہ انہاں دعاں دے اوتے جنت دے کتیاں چوں ایک کتا مسلط کر دے. بیٹی دا دکھ بندے کو نہیں جریا جاندا. انہاں نو پوچھو جنہاں دیاں بیٹیاں دکھی نے، او پیو گلیاں دے ککھ بھر جاندے نے، اپنی پگاں لا کے سٹنے آ، یار سانو معاف کر دیو، ساڈی دھی نو وسا لو. اگر اس دھی دے مقدر کسی دکان تو لبنا تو پیو بھی لے کے دے چھڑے، نصیب کی تو لب دے نہیں. اس واسطے دعا کریا کرو اللہ بھیناں دیاں بیٹیاں دیاں مقدراں نو نصیباں نو بھی اللہ درست کرے. انشاءاللہ تعالی ایتھوں ہی پھر کدی آیا تو پھر انشاءاللہ 20 مارچ نو توحید آباد دا بینر لگا ہے، سارے ساتھی اوتھے بھی پہنچے آجے، تشریف لے آیا جے انشاءاللہ تعالی. اس واسطے نماز دا ٹائم ہو گیا. شیر نبی پاک دی شان ہوندا ہے، نبی پاک دی شان ہوندا ہے. چلو حضور دی شان پونے 4 یہ جی جماعتیاں دا اصرار ہے جی ذرا جلدی کرو. نعرہ تکبیر، اصل نعرہ تکبیر، اصل چ میں اثر تو بعد جا کے رانا ٹاؤن تقریر کرنی ہے، تو اس واسطے سفر بھی ہے، تو لہذا آج انہیں تے اتفاق. نبی پاک دی شان. نعرہ تکبیر، علماء حقائل حدیث، مسلک اہل حدیث، لقد من اللہ امت مصطفیٰ، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم. اللہ پاک فرماندے نے جدوں تھوڑے تے مینوں انتہائی رحم آ گیا، میں جگاں دے پیر نو تھوڑے واسطے بھیج دیتا. آقا علیہ السلام آئے، جڑے درندے سن میرے پیغمبر نے انہاں نو انسان بنا دیتا، جڑے رہزن سن میرے پیغمبر نے آن کے انہاں نو رہنما بنا دیتا، جڑے ڈاکو تے چور لٹیرے سن انہاں نو آن کے میرے پیغمبر نے قوم دے مال دے محافظ بنا دیتا، جڑے بکریاں دے چرواہے سن چھیڑو سن اللہ پاک دے پیغمبر نے آن کے مفسر قرآن بنا دیتا. او لوگو جنہ دی زندگی درندانہ زندگی سی پھر او ایویں دے ہو گئے، وہ چل دے زمین تے نے، اونا دے قدماں دا کھڑاک جنت چ سنائی دے رہے ہیں. یہ عظمتاں کیوں ملیاں؟ میرے پیغمبر دے آن دی وجہ تو. بے شک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اپنی تیاں تے بیٹیاں نہ اینا پیارے، جگاں دے پیر عبد ابی بدر فتح ہوندا ہے، مال غنیمت ملدا ہے. میرے پیغمبر دا دماد ابو العاص اینا قیدیاں دے اندر آیا ہے، ادھروں بی بی زینب نو پتہ لگدا ہے مکے دے اندر میرا خاوند جیڑا او بچ گیا ہے، لیکن قیدی بن کے مدینے دے اندر میرے ابو دے کول ہے. انہاں نے ایک سونے دا ہار دتا، موتیاں دا ہار سی، ایک بندے نو دے کے مدینے وال بھیج دیتا، جا کے میرے ابو نو کیا جے ہار رکھ لے ابو العاص نو چھڈ دے. نبی پاک بیٹھے نے ہار لے کے آیا نا تے آقا نے ہار چکیا تے اکھاں چ آنسو آ گئے. صحابہ کہنے لگے اللہ رسول رون دی وجہ؟ فرمایا ہار میری ختیجہ دا سی، انہیں میری بیٹی زینب نو دیتا سی. اللہ اکبر. تے صحابیو دسو ہن میں ہار رکھ لاں تے ابو العاص نو چھڈ دیاں؟ تے صحابہ کی آندے نے سونے اگر بیٹی تھوڑی ہے پین ساڈی ہے، پینا کو لئی دا نہیں پینا نو دئی دا ہے. اور پینا دیا پراپرٹیاں جائیداداں دے قبضے نہ کریا کرو. اج تو بیٹی دے کولوں حصے معاف کرانا تو وکیلاں نہ جا کے مشورے کرنا، کوئی ایسا مشورہ دیو میری بیٹی جائیداد چو آنکھ ہو جائے. یاد رکھ تیرا گریبان ہونا ہے تو تیری تھی دا ہاتھ ہونا ہے، تیرا گریبان ہونا ہے تو پرا ہے تیری بہن دا ہاتھ ہوئے گا. کیوں یہ تو کوئی حصے معاف کرانا ہے؟ جو حصہ لے جائے مڑ کے کہنا تو ساڈے واسطے مر گئی، تیرے واسطے مر گئے، ساڈے دروازے تے نہ بڑی. بولتے نہیں اس طرح ہی ہے نا. اسی انہاں بیٹیاں واسطے میرے آقا علیہ السلام رحمت بن کے آئے.
اینا بیٹیاں تیاں پہنا نو جائیداداں چو آنکھ نہ کرو. قرآن نے حصہ مقرر کیتا ہے للذکر مثل حظ الانثیین. ذرا ادھر توجہ میرے وال. مذکر دے دو حصے، بیٹی دا ایک کوئی حصہ ہے. اللہ اکبر کبیرہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دیاں تیاں میرے پیغمبر نو اپنیاں بیٹیاں نہ اینا پیار ہوندا سی. آقا علیہ الصلوۃ والسلام نو تیاں نہ انی محبت ہوندی سی. ادھر توجہ میرے ول. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے جدو ہار چکیا تے آقا علیہ السلام نو اپنی ختیجہ یاد آ گئی. صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین کہندے نے سونیا محبوبہ تسی کیوں روندے ہو پے؟ فرمایا لوکو اج منو میری ختیجہ یاد آ گئی ہے. ختیجہ الکبریٰ اتنی وفادار عورت سی تے وفادار بیبیاں بندیاں نو بھول دیاں نہیں. آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابیو جدو سارا زمانہ میری تردید کر رہا سی کلی ختیجہ میری تصدیق کر رہی سی. سارا زمانہ منو روڑے ماردا سی. جدو میں کارا ہونا سا زخمانہ چور ہونا سا میں ختیجہ جڑی ہے اپنے سر دا دوپٹہ ساڑ کے سوا میرے زخماں چ پر دیاں سن تے نالے کہیں دیاں سن سونیا صبر کرو جڑے اج روڑے مار دے نے ایک وقت آئے گا تیرے دروازے دے پہرے دار بن جان گے. اور میرے صحابیوں آج پہرے دار موجود نے لیکن ویکھن والی ختیجہ نظر نہیں آ رہی. ختیجہ نہ جدو نکاح میرے پیغمبر دا ہوندا ہے. اما جی ختیجہ عرب دے اندر انی مالدار عورت سی انہاں دے خیمے دیاں رسیاں بھی سونے دیاں سن. جگاں دے پیر دا نکاح ہویا. آقا علیہ السلام جدو رات دے ٹائم اپنی بیوی ختیجہ دے کول جاندے نے چند گلاں کیتیاں جنہاں دے اندر اے وی سی ختیجہ تیرا میرا نباہ نہیں ہوئے گا. تو ایک مالدار عورت ہے میں غریب ہاں میں تیرا مال غریباں دے اوتے خرچ کراں گا تو منو روکیں گی لڑائی ہوئے گی میں تیرا میرا نباہ نہیں ہوئے گا. اما ختیجہ نے جڑا جواب دیتا ہے سنن والا ہے بی بی ختیجہ الکبریٰ کہندیاں نے سونیا جدن میں تھانوں نکاح دا پیغام بھیجیا سی میں اپنا جسم بھی تواڈے ناویں لا چھڈیا سی سارا مال بھی تواڈے ناویں ہی لا چھڈیا. نعرہ تکبیر شان مصطفیٰ زندہ باد شان صحابہ. اینی وفادار عورت اینی وفادار عورت ذرا توجہ فرماؤ نا. جدو حضرت بلال نو امیہ ماردا ہے امیہ میرے بلال نو ڈانگا ماردا ہے کدی تپ دے کولیاں تے لٹاندا ہے. حضرت ابو بکر صدیق کولوں دی گزر دینے پے اکھاں دے وچوں آنسو آ گئے بلال دیاں ماراں ویکھ کے آن کے کہندے نے سونیا اج بلال نو مار بڑی پے رہی سی. آقا فرماندے نے ابو بکر جاؤ بلال نو میرا پیغام دے دیو آد ہولی کہہ لیا کر اچھی نہ کھیا کر. جدو حضرت ابو بکر نے بلال نو پیغام دیتا بلال کہندے نے ابو بکر منو اے تے دسنا تو کیویں دیاں گلاں پیا کرنا کہ عہد ہولی کہہ لیا کر. میرے محبوب نو پوچھی پہلو اچھی کہن دیاں عادتاں نہیں سر پانیاں ہن ہولی کیوں کہلواندے ہو. آقا فرماندے نے بلال نے بعد میں ابو بکر امیہ نہ سودا تو کر کے آ بلال نو آزاد کنے چ کرے گا. امیہ نو پوچھیا حضرت ابو بکر نے تو امیہ کہندا ہے ایک غلام لواں گا اداس نامی غلام ابو بکر دے کول سی جدی قیمت بڑی سی. اداس نامی غلام تے دوجی گل 1 کلو سونا لواں گا 1 کلو. حضرت ابو بکر مسکرا کے آندے نے بڑا چھوٹا سودا کیتا ہی. حضرت ابو بکر دیاں 6 دکاناں سن مکے دے اندر کپڑے دیاں رضی اللہ تعالیٰ معمولی شخصیت نہیں لیکن وہ ابتدائی ایام سن ادو اینا مال ابو بکر کو بھی نہیں سی. ابتدائی ایام دی گل کرنا جدو ابو بکر واپس آئے نا تے آقا فرماندے نے ابو بکر کی گل پریشان ہو. سونیا انہیں مول بڑا منگ لیا انہیں کیا غلام دیو تے کلو سونا دیو. سونیا غلام تے دیاں گا پر میں کلو سونا کتوں دیاں وہ میرے کول کوئی نہیں. حضرت اما جی ختیجہ الکبریٰ کول بیٹھیاں نے کہندیاں نے اللہ دے رسول ابو بکر نو کہو اپنے سودے تو نہ پھرے غلام اے دے دے کلو سونا میں دے دیاں. اللہ اکبر. اس ختیجہ نو یاد کر کے جگہ نے پیر ہوئے. آقا علیہ السلام فرماندے نے اوے ابو لاس مکے چلا جا میری بیٹی زینب نو مدینے بھیج دے.
تے نال دو صحابہ نو بھیج دیتا. انہیں جاندیاں سار سامان سفر تیار کیتا. نبی دی بیٹی زینب نو مکے دے وچوں مدینے دی طرف ٹور دیتا. نبی دے صحابہ آ رہے نے, رستے دے اندر ایک حبار بن اسود اونٹ پیا چاردا سی. ایک کافر بے ایمان سی ادوں, پھر فتح مکہ تو بعد مسلمان ہویا ہے. یہ اونٹ پیا چاردا ہے. بدر دا مارکا نواں نواں پیش آیا ہے. انہیں کیا ہے باپ نے ساڈے بڑے بڑے سردار بدر دے میدان چ مارے نے, اج ہو سکے محمد دی بیٹی بچ کے نہ جائے. انہیں آن کے لوہے دا نیزا بی بی زینب دے پیٹ چ مار دیتا. انہاں ایام دے اندر بی بی زینب دے گھر بچی بچہ پیدا ہون والا سی. جدوں نیزا ماریا بچہ ساکت ہو گیا, وہ خون دے فوارے چلے. نبی دے صحابہ نے اگوں ویکھیا زینب اونٹ تو تھلے ڈگ پیاں نے. اللہ اکبر, واپس آئے, پیٹ نو بنیا, لیکن سجے کھبے ویکھیا وہ حبار نظر نہیں آ رہا, پتھر دے ٹیلے اولے لک جاندا ہے. اللہ اکبر کبیرہ. جدوں مدینے چ پہنچایا جگاں دے پیر نے اپنی بیٹی نو خون دے اندر لت پت ویکھیا. نبی دی اکھاں ڈھل پیاں. آخر تیاں دے زخم ماپیاں دے کولوں برداشت نہیں ہوندے, بیٹیاں دے صدمے ماپیاں دے کولوں برداشت نہیں ہوندے, بہناں دے صدمے ویراں دے کولوں برداشت نہیں ہوندے. جگاں دے پیر فرماندے نے او میرے صحابیو, حبار بن اسود تھانوں بیت اللہ دی دیوار نویں چمڑیا نظر آ جائے انہوں پھر بھی معاف نہیں کرنا. بیٹیاں دا دکھ میرے پیغمبر کو نہیں سی جریا جان. یہ تیاں نو عورتاں نو بیٹیاں نو میرے پیغمبر نے آ کے حق دیتے. اور نبی پاک تو پہلے عورتاں دیاں منڈیاں لگ دیاں میں آگے دسیا میرے پیغمبر دے آنت, لیکن اللہ پاک فرماندے نے میں تھوڑے تے مومنو احسان کر دیتا ہے. احسان اپنے محمد نو بھیج کے نا احسان. اکھاں دتیاں نے رب نے نہیں کیا احسان کیتا ہے, کان دیتے نے نہیں کیا احسان کیتا ہے, زبان دیتی ہے نہیں کیا احسان کیتا ہے, تیری سونی شکل بنائی ہے رب نے نہیں کیا احسان کیتا ہے. تو جدو نبی دی واری آئی نا تے اللہ نے لقد من اللہ علی المؤمنین, نعمتاں بڑیاں نے, پوری باڈی تے نظر مارو نعمتاں دا رب نے چھٹا ہی پا چھڑیا. ایک نعمت بھی ضائع ہو جائے نا دنیا دے ڈاکٹر جڑے نے تینوں دوجی اکھ نہیں دے سکتے. پتھر دی اکھ تیرے کو لکھاں روپیے لے کے پان کے پر وہ نظر نہیں آئے گا. ایک نعمت دا بھی شکریہ ادا کرنا چاہے تو تو کر سکدا نہیں کر سکتے ہو نہیں کر سکتا بنا, شکریہ ادا نہیں کر سکتا. اس واسطے دوستو اس نعمت دا کیوں ذکر کیتا میں احسان. اور کائنات دیاں نعمتاں ایک پلڑے چ نعمت مصطفیٰ, ایک پلڑے چ دنیا دیاں نعمتاں مل کے بھی نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکتے. ایڈی اچھی تے سچی نعمت ہے. تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے, میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے, امب تیرے واسطے, انار تیرے واسطے, کیلا ہری چھال دا تیار تیرے واسطے, رات دیاں رانیاں رویل تیرے واسطے, کا اتے پیندیا تریل تیرے واسطے, مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے, مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے, پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے, صدا رہن والی اجوانی تیرے واسطے, کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے, آمینہ دا لال جیا رسول تیرے واسطے. اس واسطے تکبیر, شان مصطفیٰ, حمد مصطفیٰ. مولانا محمد حسین شیو پوری کہہ دو رحمت. وہ پتہ کیا آندے نے آیا مزمل آیا مدثر طٰہٰ آیا یاسین آیا, دردی پکھی آندا ساکی تیسی آندا, بن کے رحمت للعالمین آیا, سراج آیا منیر آیا, بشیر آیا نذیر آیا, رب کلیا نور مبین آیا, قسم رب دی پوچھ حسین کولوں کائنات ود حسین آیا. اچھی شان والا اچھی آن والا, سانو خبر اے ملی ہے پیغمبراں تو, زمین والے دی کی گل کرنی شان ننگ گئی ہے اگے امبراں تو, جدی ملے نا مثال جگ اندر کوئی نکل ویکھے بار اندراں تو, حسین حب رسول دی ملے جسنو ویکھا کون ودے او دے نمبراں تو. یہ ہے پوری کائنات دا محبوب, پوری کائنات دا پیر, پوری کائنات دے رہبر, اور ساڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آج دے دن 9 ربیع الاول نو دنیا چ جلوہ گر ہوئے. انشاءاللہ پھر کدی وقت ملیا اس تو اگے گل چلاواں گے. وآخر دعوانا ان